إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے، جیندی ذات قدیر ہے ہر شے تے اندی شان سنے دے موت آوے، تے میری یار دعا قبول تھیوے اذان سنے دے موت آوے، ساہ نکلے کاسر سجدے وچ یا قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کافی دیر تو تساں اللہ دے گھر مسجد دے اندر دین دی اس مجلس نو، دین دی اس محفل نو، دینی اس پروگرام نو سماعت فرمیندے پے ہو، اور اسٹیج تے جماعت دی عظیم قیادت الحمدللہ تشریف فرمائے میری مراد محترم جناب مرزا صاحب اور فضیلت و شیخ محترم جناب قاری ثناء اللہ شاہد قصوری صاحب حافظ اللہ تعالیٰ، اور اسی طرح سلفی صاحب عبدالغفار سلفی صاحب، اللہ سب دی محبت قبول و منظور فرمائے۔ اور ایویں ہی الحمدللہ جنہاں دے تساں انتظار چو میرے استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حافظ اللہ تعالیٰ، وہ بھی اللہ پاک دی توفیق نال مسجد دے اندر تشریف فرمائے۔ میں تھوڑا جہاں سبق انشاءاللہ اپنے علماء دی موجودگی تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل کرے سا۔ انشاءاللہ تھوڑی ہی دیر بعد تمہارے سامنے استاد محترم دا عظیم و شان اللہ دی توفیق نال خطاب ہو سی۔ اللہ پاک تو دعا ہے قرآن و سنت وچوں میں تساں احباب دے سامنے اللہ دی توفیق نال جو بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب کو عمل کرن دی توفیق عطا فرما۔ جو آیت مبارکہ میں اللہ دی پاک کتاب قرآن مجید وچوں تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، یہ آیت سورۃ الحجرات دی آیت نمبر 10 ہے۔ اللہ رب العالمین نے یہ آیت دے اندر اسلامی اخوت دا ذکر فرمایا۔ اخوت عربی زبان دا لفظ ہے، اخون تو ماخوذ ہے، جس دا معنی بھائی چارہ۔ اسلامی اخوت مراد اسلامی بھائی چارہ۔ اس دی مزید مراد یہ ہے کہ آپس دے اندر تمام اہل اسلام دے، تمام مسلمانوں دے، تمام مومنین دے تعلقات، رہن سہن، معاملات ایویں ہونے چاہیے جویں آپس دے اندر بھراواں دا رہن سہن ہوندا ہے، جویں بھراواں دے آپس وچ معاملات ہوندے، جویں بھراواں دی آپس دے اندر محبت ہوندی ہے، تمام اہل اسلام مومنین دے آپس وچ تعلقات ایویں ہون۔ اور ایک شاعر نے بڑے خوبصورت دے اندر اسلامی بھائی چارے دی وضاحت فرمائی ہے کہ اخوت اس کو کہتے ہیں، اخوت اس کو کہتے ہیں، چبھے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیرو جمع بے تاب ہو جائے۔ غیر ملک دے اندر رہن والے کئی مسلمان کو ایک کنڈے جتنی جو تکلیف تھی وے نا، دوسرے ملک دے اندر رہن والا مسلمان ایک کنڈے دی معمولی تکلیف کو بھی اپنی تکلیف سمجھے، اندے معمولی جن دکھ کو بھی اپنا دکھ سمجھے۔ اندہ نام اخوت ہے اور اندہ نام اسلامی بھائی چارہ ہے۔ اور سارے معاشرے دے اندر الحمدللہ اسلامی بھائی چارے دی، اسلامی اخوت دی بڑی تڑپ موجود ہے، لیکن ان رشتے کو صرف سمجھنے کی ضرورت ہے۔ تڑپ سارے معاشرے کتنی موجود ہے تو آپ ذرا غور کرو۔ 78 سال تھی گئے پاکستان کو آزاد تھے ہوئے، علیحدہ ایک خطہ پاکستان بنے ہوئے۔ 78 سال تھی گئے اج تک ساری قوم نے ان 78 سال دے اندر کوئی سال بھی مس نہیں کیتا جڑے سال انہاں کشمیر ڈے تے لوگاں دے سامنے اپنا احتجاج ریکارڈ نہ کرایا ہو۔ مختلف مواقع تے، مختلف دیوہاراں اندر، مختلف اوقات دے اندر ساری قوم دے لوگ، سیاسی مذہبی قیادت اپنا احتجاج ہر موقع دے ہوتے ریکارڈ کرویں دیئے کہندے واسطے کشمیری بھیراواں واسطے۔ تاجر اپنی تجارت چھوڑ دیندن، دکاندار اپنے دکانہ بند کر دیندن، لوگ روڈ تے نکل اندن، کم کار چھوڑ دیندن، بلکہ اربوں روپے آج تک خرچ ہو چکے کشمیری بھیراواں واسطے۔ کیا وجہ ہے آخر؟ کیوں اساں کشمیری واسطے احتجاج کریں ہیں؟ سادے کیا لگتا ہے؟ کوئی سوتر ملیر لگ دیں؟ نہیں۔ سادے رشتہ دار ہیں؟ نہیں۔ کیا لگتا ہے؟ کیا تعلق ہے سادہ انہاں نال؟ کوئی سادہ ران سان؟ نہیں۔
انہوں دا اپنا ایک علاقہ ساڈا اپنا ایک علاقہ ایک رشتہ ہے ساڈا انہاں نال جڑے رشتے کو اسلام دا رشتہ آدن ایک رشتہ ہے ساڈا انہاں نال جڑے رشتے کو ایمان دا رشتہ آدن ہی وجہ کل 80 سال دے قریب عرصہ تھیوان والا ہے وہ محبت تے وہ تڑپ آج بھی موجود ہے انشاءاللہ جب تک زندہ ہیں یہ موجود راسی یہ کیوں موجود ہے کیونکہ سارے دل دے اندر اسلامی بھائی چارے دی اہمیت موجود ہے بس تھوڑی جی کو سمجھن دی ضرورت تو آج دے دور دیکھو فلسطین واسطے کیویں آوازاں بلند تھی گیا پن الحمدللہ ہر مسلمان دے دل دی تڑپ اور چاہت ہے کہ اے بارڈر کھلن حکومت سا کو اجازت دے وے اساں اپنی جان قربان کرنے واسطے تیار ہیں نعرے ودے لیندے ہوندن اساں جی فلسطین دے اندر ون کے جہاد کرے سوں اپنے بال بچے قربان کرنے واسطے تیار ہیں اپنے کاروبار قربان کرنے واسطے تیار ہیں اپنے فلسطینی بھراواں واسطے کرنا چاہیے کیونکہ وہ سارے اسلامی بھیان میرا سوال یہ ہے کشمیر تو ون نہیں وے سکتے فلسطین تو حکومت ونجن نہیں دینی پئی کیا تواڈے اپنے ہمسائگی دے اندر تواڈے اپنے علاقے دے اندر این فتح پور پنجابیاں دے علاقے دے اندر کوئی ایسا مظلوم مسلمان نہیں کوئی ایسا غریب مسلمان نہیں کوئی ایسا مجبور مسلمان نہیں جن دے دکھ ہے تساں دا سہارا بنو جن دی تکلیف ہے تساں دا آسرا بنو جن دی مشکل دے اندر تساں دے کم آؤ جن دے نال تساں نیکی کرو تے اللہ تواڈے نال راضی تھیوے کوئی ایسا اسلامی بھرا موجود نہیں جن دے دکھ دے اندر تساں دے نال کھڑے تھیو او کو حوصلہ دیو او دے نال تعاون کرو ضرور موجود ہے لیکن وجہ یہ ہے کہ اساں این رشتے دی اہمیت کو نہیں سمجھا اگر این رشتے دی اہمیت سب کو سمجھ آ ونجے میں سمجھدا چوری ختم ڈکیتی ختم ظلم اور زیادتی ختم لڑائی اور جھگڑے ختم فتنہ اور فساد ختم کڈن جلن سارے دل دے اندر این اسلامی اخوت تے اسلامی بھائی چارے دی اہمیت آ گئی تو آؤ میں مختصر جے وقت دے اندر نبی علیہ السلام دے چند فرامین تساں احباب دے سامنے اور اللہ تعالیٰ دے قرآن کریم وچوں چند آیات تساں احباب دے سامنے ہی متعلقہ چونکہ میرے ذمہ لگایا گئے موضوع این حوالے نال تساں احباب دے سامنے گزارش کرنا چاہنا اللہ پاک تو دعا ہے جو کچھ قرآن و سنت وچوں میں رب تعالیٰ دی توفیق نال بیان کراں اللہ میرے سمیت تساں سب احباب کو عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے پڑھو ہونے تے درود پاک دی اہمیت تے اتنی ماشاءاللہ لمبی گفتگو سنی وے بڑی خوبصورت گفتگو سنی وے اور مسنون درود دی اہمیت اتنی ماشاءاللہ سنی وے ہلے بھی درود نہ پڑھ سو سارے منہ مٹھا کرو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ السلام دا فرمانے علی شان حدیث پاک دے راوی سیدنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ فرمانے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مثل المؤمنین فی توادہم و تراحمہم و تعاطفہم تمام مومنین دی مثال جتنے بھی اہل ایمان جتنے بھی ایماندار انہاں دی آپس دے اندر محبت دی مثال انہاں دی آپس دے اندر پیار تے الفت دی مثال انہاں دی آپس دے اندر تعلقات دی مثال ہی وے کل جیسا دی جویں ایک جسم دی مثال ہوئے جویں ایک انسان دی مثال ہوئے از اشتقا من حوزم جویں جسم دا ایک کسا کہیں تکلیف دے اندر ہوئے پورے دا پورا جسم و تکلیف کو اپنی تکلیف سمجھ دے اکھی دے اندر تکلیف ہوئے سکون نہیں آتا جسم کو نیندر نہیں آندی لوگوں پورا جسم بے چین اور بے قرار ہوں گے اللہ دے پیغمبر نے فرمایا جتنے بھی اہل ایمان جتنے بھی مومن جتنے بھی مسلمان انہاں دے بھی آپس دے اندر تعلقات دی مثالی میں جویں جسم دے حصے دی آپس دے اندر مثال ہے جسم دے ایک ایک حصے دی مثال جویں انہاں دا آپس دے اندر تعلق مضبوط ہے ایویں تمام اہل ایمان دا آپس سے تعلق مضبوط ہے دوسری حدیث تے غور کرنا لوگوں نبیوں تے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی این حدیث دے راوی بھی سیدنا نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلمون کا رجل
رجل واحد لوگ جتنے بھی مسلمان ہیں پہلی حدیث دے اندر مومنین دا ذکر دوسری حدیث دے اندر مسلمانوں دا ذکر جتنے بھی مومن لوگ ہیں جتنے بھی مسلمان ہیں کا رجل واحد انہاں دی مثال ہی ہے جویں ایک بندے دی مثال ہوے جویں ایک جان دی مثال ہوے جویں ایک جسم دی مثال ہوے ان اشتقا عینہ اشتقا کلہ ان اشتقا رأسہ اشتقا کلہ جویں بندے دی آنکھ جو تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوتا ہے بندے دے سر دے اندر جو تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوتا ہے تمام مومنین دی مثال تمام اہل اسلام دی مثال سارے دے سارے مسلمانوں دی آپس دے اندر تعلقات دی مثال ہی ہے جویں ایک جان دے ایک جسم دے حصے دی مثال ہے میں مزید آسان کر کے بات تھوڑے سامنے پیش کرن لوگوں بندے دے پیر دے اندر تکلیف ہوئے بندے دے پیر دے اندر تکلیف ہوئے اکھی جو آنسو تے ہنجو دے پہ ہوندر تکلیف پیر دے اندر ہوندی ہے تے نیندر اکھی کو نہیں پیان دی ہوندی تکلیف پیر دے اندر ہوندی ہے دماغ یا سوچا تے چیتا کو موے دے تکلیف پیر دے اندر ہوندی ہے تے بندے دے دل دا سکون ختم ہوے دے آخر وجہ کیا ہے لوگوں تکلیف تے پیر دے اندر آئی اکھی دی نیندر کیوں دی گئی ہے دل دا سکون ختم کیوں ہو گئے دماغ یا سوچا گم کیوں ہو گئے جواب مل دے اے پیر دا تے دل دا تے اکھی دا تے دماغ دا آپس دے اندر کنیکشن تے تعلق بڑا مضبوط ہے ہی وجہ کو اللہ دے پیغمبر نے فرمایا جتنے بھی مسلمان ہیں جتنے بھی مومن ہیں جتنے بھی اہل ایمان ہیں انہاں دا آپس دے اندر تعلق یہ ہے جویں جسم دے حصے دا آپس دے اندر تعلق ہے جب تک پیر دے تکلیف دور نہ ہوئے اکھی کو نیندر نہیں آندی جب تک پیر دی تکلیف دور نہ ہوئے دماغ تے چیتا جاتے نہیں آندا جب تک پیر دی تکلیف دور نہ ہوئے بالکل سکون نہیں آندا ایک مسلمان جو دکھی ہوئے جدے جنے دل چ ایمان موجود ہے جدے جنے دل چ اسلام موجود ہے اون دے دکھ تے تاڑے نہیں وجیندا اون دے دکھ تے خوش نہیں ہوندا اون دے دکھ دے اوتے ہی کوئی پریشانی لاحق ہووندی ہے اے وی پریشانی دا شکار ہووندے او مسلمان دے دکھ کو اپنا دکھ سمجھدے بے مسلمان دی عزت کو اپنی عزت سمجھدے بے مسلمان دی پریشانی کو اپنی پریشانی سمجھدے بے مسلمان دی خوشی کو اپنی خوشی سمجھدے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تیسری حدیث تے غور کرو بات مزید واضح ہو ویندی ہے نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلم اخو المسلم لوگوں مسلمان تو مسلمان کا بھائی ہے مسلمان تو مسلمان دا بھراؤں ہے تے بھراؤں دی کیا تعریف ہوندی ہے لا یظلمہ لوگوں مسلمان دا بھراؤں ہے تے بھراؤں تے ظلم نہیں کرے دے ہونے مسلمان دا بھراؤں ہے تے بھراؤں دے نال ڈکیتیاں نہیں کرے دے ہونے مسلمان دا بھراؤں ہے بھراؤں دی چوری نہیں کرے دے ہونے مسلمان دا بھراؤں ہے بھراؤں نال فراڈ نہیں کرے دے ہونے مسلمان دا بھراؤں ہے بھراؤں دا حق نہیں کھاندے ہونے مسلمان دا بھراؤں ہے لا یظلمہ بھراؤں دے حق تے ڈاکا نہیں مرے دے ہونے بھراؤں نال دھوکے تے فراڈ نہیں کرے دے ہونے لا یظلمہ مسلمان دا بھراؤں ہے بھراؤں کو دھوکا نہیں دے دے ہونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دے دوجے الفاظ تے ذرا غور کرنا لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ولا یحقروا لوگوں مسلمان دا بھراؤں ہے بھراؤں کو حقیر نہیں سمجھ دے ہونے مسلمان دا بھراؤں ہے بھراؤں کو کمی نہیں سمجھ دے ہونے مسلمان دا بھراؤں ہے بھراؤں کو اپنے تو کم تر نہیں سمجھ دے ہونے ولا یخذلوہ لوگوں مسلمان دا بھراؤں ہے بھراؤں کو ذلیل نہیں کرے دے ہونے بھراؤں دی عزت خوار نہیں کرے دے ہونے بھراؤں دی عزت دے دشمن نہیں ہونے بھراؤں دی عزت
خراب نہیں کریں دے ہونے ترائے حدیثاں میں تواڈے سامنے پیش کیتے مطلب ہکو سمجھیں لوگو مانا ہکو تواڈے سامنے پیش کیتے مسلمانوں اپنے تعلق کو سمجھو برادری دے فرق ختم کرو رنگ تے نسل تے علاقے دے فرق ختم کرو تساں جتنے بھی مسلمان تشریف فرماؤ تساں ایک میں دے بھراؤ تواڈی عزت بھی سانجی تواڈے دکھ بھی سانجے تواڈے سکھ بھی سانجے تواڈی خوشی غمی بھی سانجی تواڈا آپس دے اندر تعلق کیویں مضبوط ہے جسم جویں جسم دے حصے دا آپس تعلق مضبوط ہے تے لہذا اج تو بعد لا یظلمہ ایک میں تے ظلم بھی نہیں کرنا ولا یحقرہ ایک میں کو کم تر تے حقیر تے کمی بھی نہیں سمجھنا ولا یخذلہ تے اج تو بعد سوچ بنا کے ونجو کئی مسلمان بھرا کو ذلیل تے خوار بھی نہیں ہن تساں اپنے معاشرے تے غور کرو کیا ہے مسلمانہ دی جڑی چوری تھی دی ہندو ڈکیتی کر ویندن یا چوری کر مسلمان ہی تے کرندے پر مسلمان ہی تے مسلمان تے ظلم پیا کرندے اساں رشتے کو سمجھے ہی نہیں میں خوش تھی نہ خوش کو کشے بچ پوے تے اے چٹے وال میں دھوپ تے نمکی دی ودا میں ہی سودا بنا کے دیتا ہوں ای کو کشے بچ پوے تے وات آکھیں ای کو کشے نہیں بچ میرے نال سودا کی تے نسلیں یاد رکھ سن ساڈا تجربہ ہے ساڈے ہاتھ دی صفائی ہے اے مسلمان دے بارے سوچ رکھی وے مسلمان دے بارے کیا سوچ ہے آدھے میں چیز دیندا نم پتہ لگ ونجے نا فلانے بندے کو یہ چیز جو گھن گئے ہوندے جو کشے بچ پوسی اگو لوگوں کو صفائی دینا ودا ہوندے بھئی میں چیز دیندا نم اے وڈا جوان گبرو جو تھی ہے تا ایہو ضد کر گیا کہ زبا دے چا جوانی چڑھدا پہ آخر دے چا بس ہی دے آکھن تے دتی ہم جا ورنہ دیون دا ارادہ کہنا یعنی کہیں مسلمان کو فائدہ جو تھی وے کہیں سودے چ اے صفایاں ودا دے دے میں فائدہ دیون نم چاہندا بس غلطی نال فائدہ پہنچ گیا خوش تھیا دے مسلمان ہے اوے رشتے کو سمجھو ای محبت تے تعلق کو سمجھو میں تے اکثر آدھا رہنا اور تواڈے سامنے بھی اپنا درد دل اپنے استاد محترم دی موجودگیت پیش کرنا چاہنا فکری بات سنو لوگو فکری بات آج صبح کو گھن کے شام تک رات ہو چکی ہے آج تک شام تک میں پچھلے سالوں دی بات نہیں کریں دا میں کل دی بات نہیں کریں دا آج صبح کو گھن کے شام تک اپنے بول چیک کرو ساری دیوار زبان چلتی رہی ہے اپنے بول چیک کرو تے ایک تکڑی ترازو لاؤ ایک پلڑے دے اندر یہودی تے ہندو تے عیسائی تے سارے دنیا دے دین دے دشمن تے کافر بھی لاؤ ایک پلڑے دے اندر مسلمان بھی لاؤ تے دونوں سویر کو گھن کے ہون تک اے زبان چلی ہے کتنی واری یہ زبان یہودی دے خلاف گال کی دیئے تے کتنی واری اے زبان چلی ہے تے کہیں مسجد دے امام تے چلی ہے کتنی مرتبہ میں کنجھے زبان چاہتی ودا جندے تو ہندو محفوظ عیسائی محفوظ یہودی محفوظ دین دا دشمن محفوظ رب دا دشمن محفوظ نبی پاک دا دشمن محفوظ نہیں محفوظ تے سارے دین دا عالم محفوظ نہیں محفوظ تے دین دا مرکز مدرسہ تے مسجد محفوظ نہیں محفوظ تے چپٹی داڑھی والا بزرگ محفوظ نہیں محفوظ تے کوئی ماں دی چادر محفوظ نہیں محفوظ تے کہیں دھی دا دوپٹہ محفوظ نہیں محفوظ تے کہیں گھر دی عزت محفوظ نہیں ایک کنجھی زبان چاہتی ودا ایک کنجھی میں سوچ چاہتی ودا میری سوچ تے میری زبان تو ایک مسلمان ہی محفوظ نہیں سوچ بنائی گئی ہے ساری سوچ کیا کہ اگلے دی فلاں بندے دی ناکامی اچ میری کامیابی ہے جب تک یہ ہردا نہیں میں جت نہیں سکتا جب تک یہ روندا نہیں میں کھیل نہیں سکتا جب تک یہ ناکام نہیں تھی میں کامیاب نہیں تھی سکتا جب تک وہ ذلیل نہیں تھی میں عزتدار نہیں بن سکتا جب تک وہ خوار نہ تھی میں کو فائدہ تے میں کو خوشی نہیں مل سکتی یہ سوچ بنائی گئی ہے یہ سوچ اسلام دی سوچ نہیں لوگو یہ سوچ اہل ایمان دی سوچ نہیں لوگو یہ سوچ مشرکین مکہ دی سوچ ہے میں اپنی طرفوں بات نہیں پیا کریں دا اللہ دا قرآنی بات تے شاہد ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے لوگو اللہ فرمائے دے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ اللہ فرمائے دے وہ وقت کو یاد کرو وہ وقت کو یاد کرو اللہ دے وہ فضل دے اللہ دی وہ نعمت دے احسان کو یاد کرو اِذْ كُنْتُمْ أَعْدَاءً
جنن تساں ایک بے دے دشمن آوے جنن تساں ایک بے دے مخالف آوے جنن تساں ایک بے دے خون دے پیاسے آوے اذ کنتم اعداء جنن تواڈے دلاں دے اندر نفرت ہے ایک دوسرے دے بارے جنن تواڈے دلاں دے اندر حسد تے بغض موجود ہے جنن بھرا بھرا دا دشمن جنن اولاد والدین دی دشمن ہے جنن والدین اولاد دے دشمن جنن ہمسایہ ہمسایہ دا دشمن اذ کنتم اعداء جنن تساں ایک بے دے دشمن ہوئے وہ وقت کو یاد کرو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا اللہ پاک نے اپنا فضل تے احسان فرمایا اللہ پاک نے اسلام بھیجا اللہ پاک نے نبی علیہ السلام کو بھیجا اللہ پاک نے نبی پاک دا فرمان بھیجا اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو قرآن دی وجہ تو نبی پاک دے فرمان تے آپ دے پیغام دی وجہ تو اللہ دے فضل تے احسان دی وجہ تو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تواڈے دلاں وچوں دشمنی ختم ہوئی ایمان دی وجہ تو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تواڈے دلاں وچوں حسد تے بغض ختم ہویا ایمان دی وجہ تو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اے حسد تے بغض تے دشمنی ختم ہوئی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تواڈے دلاں دے اندر محبت آ گئی تواڈے دلاں دے اندر الفت آ گئی ایمان تے اسلام دی وجہ تو فائدہ کیا ہویا اس محبت دا فائدہ کیا ہویا اس الفت دا اللہ فرماتا ہے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو رنگ دے فرق ختم برادری دے فرق ختم قوم تے کنبے دے فرق ختم علاقے دے فرق ختم اے سارے زبانہ دے فرق ختم فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا تسا اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو آپس دے اندر بھیرا بھیرا بن گئے ہو آپس دے اندر بھائی بھائی بن گئے ہو ذرا غور کرنا لوگوں توجہ کرنا حضرت بلال حبشہ تو آیا مکے تے مدینے والے مہاجر و انصار سارے صحابہ بلال کو اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو کوئی حبشی عمر دیتا نہ دینا کیوں اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو صہیب روم تو آیا مکے تے مدینے والے مہاجر و انصار سارے کو اپنا بھیرا سمجھتے ہیں سینے نال لیندے ہیں اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو سلمان فارس تو آیا مکے تے مدینے والے سارے کو اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو کوئی یمن تو آیا کوئی شام تو آیا کوئی عراق تو آیا کوئی بغداد تو آیا کوئی کسی علاقے چ آیا سارے انہاں کو اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو میں مکتی مکمل لوگوں آخری مثال ایک تواڈے سامنے پیش کرا اور واضح طور تے تو کو اپنے موجودہ خلاصہ تے پیغام پیش کرن لوگوں ہن ذرا غور کرنا کتنی پیاری محبت انہاں دے دلاں وچ داخل ہوئی ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو جڑا ایمان تواڈے کول وی موجود ہے اسلام تواڈے کول وی موجود ہے او میرے کول وی موجود ہے ذرا غور کرنا لوگوں اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہجرت کی تھی مکہ پاک تو مدینہ پاک دی طرف نبی علیہ السلام نے مدینہ پاک میں اندر مواخات مدینہ قائم کی تھی لوگوں ایک انصاری صحابی ایک مہاجر صحابی اللہ دے نبی انہاں کو بھیرا بھیرا بنے دے گئے لیکن ایک مثال میں تواڈے سامنے پیش کر تاکہ موضوع واضح طور تے سمجھ آ ونجے لوگوں تاکہ بات تواڈے دماغ دے اندر سما ونجے لوگوں غور تے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب سیدنا حضرت سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ کو فرمائے اے سعد میں تک عبد الرحمن دا بھیرا پیا بننا تے جناب حضرت عبد الرحمن ابن عوف کو فرمائے نے عبد الرحمن میں تک سعد دا بھیرا پیا بننا غور کرے بزرگوں تے نوجوانوں اے سب کے بھیرا کہنا انہاں دی برادری بھی ایک کہنا ہی انہاں دا علاقہ بھی ایک کوئی نہ ایک مکے دا رہن والا ایک مدینے دا رہن والا ایک مہاجر تے انصاری انہاں دے قبیلے بھی جدا جدا ماں باپ بھی الگ الگ انہاں دی قوم تے قوت تے برادری تے علاقے بھی الگ الگ ایک چیز دے بھیرال جے کوئی اسلام آدن ایک چیز دے بھیرال جے کوئی ایمان آدن آپس دے اندر بھائی چارہ جو قائم ہوئے جناب سیدنا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دا اپنے مسلمان بھیرا دے بارے نظریہ سنو اور تسا
تساں وی اج تو بعد ہر مسلمان دے بارے یہ سوچ تے نظریہ رکھو. جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے اے عبد الرحمن تو میرا بھیرا ہے تے میں تیرا بھیرا, میرے کولو مکان ہے, میرے کولو رہائش ہے, تیرے کولو مکان کوئی نہیں, تیرے کولو رہائش کوئی نہیں. کیا فائدہ ایسے بھائی چارے دا, کیا فائدہ ایسی بھرپی دا. ایک بھرا دی رہائش ہوئے, بے بھرا دی رہائش نہ ہوئے. ایک بھرا دا مکان ہوئے, بے بھرا کولو رہن واسطے مکان ہی نہ ہوئے. ایک بھرا دا گھر ہوئے, دوجا گھروں بے گھر ہوئے. اے عبد الرحمن ایسی بھرپی دا کیا فائدہ. میں اپنے مکان دے دو حصے پیا کرنا, ایک حصہ تو رکھ گل, ایک حصہ میں رکھ گلنا, تاکہ پتہ تے لگے بھرا بھراواں دے سہارے ہون, تاکہ پتہ تے لگے بھرا بھراواں دے آسرے ہون. تساں اپنے معاشرے چ غور کرو, تساں ایسے کئی لوگ جان دے ہو سو, سکے بھرا جان دے ہو سو, ایک ماں پیو دے بھرا, ایک ماں پیو دے جائے بھرا جان دے ہو سو, ایک ہی مسجد دے مقتدی جان دے ہو سو, ایک کے صف دے نمازی جان دے ہو سو, ایک کے امام دے مقتدی جان دے ہو سو. کئی کئی سال ہو گئے آپس چلیں دے نہیں, پورے محلے نال سلام دعا ہے, پورے محلے نال یاری دوستی ہے, سکے بھرا دے بارے وصیتاں کیتی ودے. خبردار خبردار اپنی اولاد کو آدھا ودے میں مر بھی ونیا تے میرے مرن تو بعد ایکو میرے جنازے تے نہ منی ہے, میں مر بھی ونیا میرے مرن تو بعد ایکو میرا منہ تے میرا چہرہ نہ دیکھن دی ہے, میں مر بھی ونیا میرے مرن تو بعد ایکو میری قبر تے نہ منی ہے, میں مر بھی ونیا میرے مرن تو بعد ایکو میری میت کو کندھا تے سہارا نہ دیوانی ہے. ایسے بھائی چارے دا کیا فائدہ, کیا فائدہ تیرے کلمے پڑھن دا, کیا فائدہ تیرے نمازی ہون دا. سنو لوگو پیغام, محبت دے پیار دا پیغام, سنو لوگو پیغام, اسلامی بھائی چارے دا پیغام, اسلامی اخوت دا پیغام. جناب سعد فرماون لگے عبد الرحمن مکان دے دو حصے پہ کرنے ہیں, اے فرنٹ دا رولا نہیں, اے بیک والی زمین دا رولا نہیں, اے کرنر والی دکان دا رولا نہیں, اے سانجی دیوار دا رولا نہیں, اے پورے مکان دی بات پہ ہوندی ہے. لوگو سعد حضرت عبد الرحمن کو فرماون لگے وے عبد الرحمن مکان دے دو حصے پیا کرنا, ایک حصہ تو رکھ گل, ایک حصہ میں رکھ دو, تاکہ پتہ تے لگے بھرا بھراواں دے سہارے ہون, تاکہ سمجھ تے آوے بھرا بھراواں دے آسرے ہون. پیغام گھن کے ونجو اج دی کانفرنس ہو, اگلے جملے تے ذرا غور کرائے. حضرت سعد فرماون لگے عبد الرحمن میرے کولو کاروبار ہے, تیرے کولو کاروبار کہیں نہیں, کھجوراں دا کاروبار مدینے دا بہترین کاروبار ہے. عبد الرحمن میں اپنے باغ دے دو حصے پیا کرنا, ایک حصہ تو رکھ, ایک حصہ میں رکھ دا, تاکہ دنیا کو سمجھ آوے بھائی چارہ کہ کو عدل, تاکہ پتہ تے لگے بھرا بھراواں دے سہارے تے آسرے ہون. اور ذرا غور کرنا بزرگوں تے نوجوانوں, سارے معاشرے کیا پیا چلدا ہے, ایک ٹالی دا درخت, ایک ککر دا درخت بننے تے آپے تھی کھڑے, ایویں نہیں رہا آیا تے اوویں نہیں رہا آیا. دوہاں بھراواں دی زمین دے تقسیم دے وقت, وراثت دے وقت رولا پے, او آدھے میرا بندا ہے, او آدھے میرا حصہ بندا ہے. آپس سے لڑائی جو ہوئی ہے ایک ٹالی یا ککر دے یا عام کوئی درخت دی وجہ تو او کو بے ایمان بنائی ودے, او کو بے ایمان بنائی ودے. قربان ونجا نبی دے صحابہ کرام تو کیا سوچتے کیا فکر ہے لوگوں, جنہاں بھراواں دے رشتے کو سمجھا, جنہاں ایمان دے رشتے کو سمجھا, جنہاں اسلام دے رشتے کو سمجھا. میں ایک درخت دی بات نہیں بیٹھا کرنا لوگوں, پورے باغ دی بات پیا کرنا. پورے باغ دے دو حصے پہ تھینن, سکے بھرا واسطے نہیں, اسلامی بھرا واسطے, سکے بھرا واسطے نہیں, ایمان والے بھرا واسطے. عبد الرحمن میں باغ دے دو حصے پیا کرنا, ایک حصہ تو رکھ گل, ایک حصہ میں رکھنا, تاکہ پتہ تے لگے بھرا بھراواں دے سہارے ہون, تاکہ پتہ تے لگے بھرا بھراواں دے آسرے ہون. میں پیغام بیٹھا دینا, فلسطینی بھراواں واسطے قربانیاں دیون واسطے تیار ہو, کشمیری بھراواں واسطے قربانیاں دیون واسطے تیار ہو. دیونی بھی چاہیے قربانی, لیکن وہ تو پہلے اپنے محلے دے اندر, اپنے ہمسائے دے اندر, اپنے رشتے ناطے دے اندر دیکھ ایسے بھرا جنہاں کو تیری مدد دی ضرورت ہے, انہاں دی مدد کر, کیونکہ اسلامی بھائی چارے دی ضرورت ہے. اللہ دا قرآن فرمائے انما المؤمنون اخوہ, مومن آپس دے اندر بھرا بھرا ہوندن. المسلم اخو المسلم, نبی پاک فرما گئے مسلمان آپس دے اندر بھرا بھرا ہوندن. اور بھراواں دا تعلق کیسا عظیم تعلق ہوندا ہے, یہ تعلق کو سمجھو تے پوری تقریر دا خلاصہ یاد کرو. بھرا بھرا دے سہارے ہوندن, بھرا بھرانے کو پیارے ہوندن,
بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن فدا بھیرا ہوندے پگ دا وارث فدا بھیرا ہوندے پگ دا وارث نکے بھیرا میں نمان ہوندے نکے بھیرا میں نمان ہوندے رکھیں دے چھوٹے دے سر تے چھاؤ پڑویں دے چھوٹے دے سر تے چھاؤ تے اپنے دھوپ وچ گزارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن اور بھیرا بھیرا دی جداد ہوندے تے بھیرا تو پیاری جداد ہے ہون بھیرا تو پیاری جداد ہے ہون اے جداد رشتے کو کھا گیا ہے اے جداد رشتے مکا گیا ہے اے جداد رشتے کو کھا گیا ہے جداد نہیں ہے انگار ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن اور بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھ انانو جڑے نکلے بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھ انانو جڑے نکلے بھیرا جے ہوندا میں انج نہ ہوندا بھیرا جے ہوندا میں ای نہ ہوندا اے سوچا ہوں دن جگارے ہوندن اے سوچا ہوں دن جگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن انما المؤمنون اخوہ تمام مومن آپس میں بھائی بھائی المسلم اخو المسلم تمام مسلمان آپس میں بھائی بھائی اللہ تو دعائے اللہ سا کوئی رشتہ سمجھ کے یہ رشتے دی قدر دی توفیق عطا فرماوے آخر دعوانا الحمدللہ